یا تم بھی کدی سوچیے تیری زندگی دے کئی مہینے گزر گئے تو رب دے قرآن نو ہاتھ بھی نہ لگا سکیا تیری زندگی دے کئی مہینے گزر گئے تو رب دے قرآن دا بوسہ بھی نہ لے سکیا یار تیری زندگی دے کئی مہینے گزر گئے تو رب دے قرآن دی تلاوت بھی نہ کر سکیا پھر آکھے میرے واسطے دکھ رہ گئے پھر آکھے میرے واسطے تکلیفاں رہ گئیاں پھر آکھے میرے واسطے مشکلیں رہ گئیاں قرآن آخدہ من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القیامة اعمی قرآن اندے جڑا رب دے ذکر تو منہ پھیر دے ان دی دکان نہیں کدی چلی جڑا رب دے ذکر تو منہ پھیر دے ان دا کاروبار کدی نہیں چلیا جڑا رب دے ذکر تو منہ پھیرے ان دی کھیتی باڑی چ برکت کدی نہیں آئی جڑا رب دے ذکر تو منہ پھیرے ان دا بینک بیلنس کدی نہیں ودیا او چوریاں کرے جا ڈاکے مارے اللہ دی قسم چوراں دے کدی دیوے بلے نہیں دیوے اونا دے ہی بل دینے جڑے اللہ دا قرآن پڑھن والے ہوندے نے نہ وزیران دے نہ مشیران دے دیوے بل دینے صدا فقیران دے ایک پاسے وزیر اعظم بادشاہ ملک دا پہ ہے کئی سال حکمرانی کرنا لا ان دی قبر تے جا کے کوئی فاتح بھی نہیں پڑھ دا کوئی جا کے دعا بھی نہیں کر دا ایک پاسے داتا صاحب آرام فرما رہے ہیں ادھیاں راتانوں بھی لوکی جا کے چم دے بھی نے نالے دعاواں بھی مانگ دے نے نالے لنگر بھی کھان دے نے نہ وزیران دے نہ مشیران دے دیوے بل دے نے صدا بولو دیوے بل دے نے صدا فقیران دے اوے لوگو بادشاہیاں نال عزتاں نہیں لبدیاں چودھراں نال عزتاں نہیں لبدیاں بینک بیلنس نال عزت نہیں ملدی